درود و سلام امام المرسلین رحمت للعالمین امام مجتبی امام الہدی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کی ذات اقدس۔ صاحبوں اور ساتھیوں اور میری معززات ماؤں بہنوں بیٹیوں، تو صاحب آپ کو اس بات کا علم ہوئے گا، گزشتہ خطبہ جمعہ میں نہیں پڑھایا، اس تو پچھلے جمعے جو توبہ استغفار پہ جمعہ پڑھا رہا سر، چلدیا بات آئی سی کہ میرے نبی جڑا دین لے کے آئے انہوں پہچاننا بھی بڑا ضروری ہے۔ آج میں انشاءاللہ تعالی اتھو ہی اگے اپنی بات کو شروع کرنا ہے کہ میرے پیغمبر تے جڑا دین نازل ہویا ہے، پہلی گل تے انہوں مننا بڑا اوکھا سی اس دور کے اندر، دوسری بات اگر مان لیا تو پھر وہ اتنے کار بند رہنا اس کو بھی زیادہ مشکل سی۔ قرآن آتا ہے کہ جس بات کے اتنے میرے پیغمبر دی مہر نہیں یا عرشہ والے رب دی مہر نہیں، وہ بات ندین تے ہو سکتا ہے، خالص دین نہیں ہو سکتا۔ مثال دینا ہے پنڈا لے ہو تاکہ مثال چنگی طرح سمجھ آ جائے۔ مجھاں دا دودھ چوندے ہو تو چوندے ہو کہ نہیں، بولو، کئی بندے بیٹھے ہو، ہن مجھ دا دودھ دوڑی چ پایا تے لے آیا گھر، خالص تے ہن کٹے نوں نہیں لگدا، لیکن اگر گھر آ گیا ہے یہ اندر ہوں نلکے کا پانی پا دیو، زمزم بھی پا دیو، یہ پھر بھی خالص نہیں رہتا، یہ رہتا بولو، دودھ پاوے دے اندر دیو پا دیو، مرنڈا پا دیو، کوئی بھی بوتل پا دیو، یہ تاثیر تبدیل ہو جائے گی، انہوں کوئی بندہ خالص دودھ کہنے واسطے تیار نہیں ہوئے گا۔ دودھ وہی خالص ہے جڑا مجھ دے چھڑا چو نکلے ہے، تے دین وہی خالص جڑا محمد دی زبان چو نکلے ہے صلی اللہ علیہ وسلم۔ انہیں اس دین دے اندر امام محمد بن حنبل دا قول شامل کرو، او قول جڑا دین دے مطابق ہے، دین دی پہچان واسطے میں، وہ تو ٹھیک ہے۔ اگر میرے پیغمبر دی حدیث دے مخالف کسے امام، کسے فقیہ، کسے خطیب، کسے عالم دا قول چھڑو، کولی آ جائے گی، کولی سمجھ دے ہو نا، کول تے پھر بڑی بڑی گل، اگر کولی بھی آ جائے گی یہ کولی نو بھی موڑ دیتا جائے گا، گل نہیں سمجھ آئے گی کہیں نہ، کیوں؟ کیونکہ دین جڑا ہے اللہ نے سی اپنے پیغمبر نو دے کے بھیجیا، کسے امام دے سینہ کے ہاتھ نازل نہیں کیتا۔ کسے کیا ہے؟ آئیے قرآن دے میں چند مقامات پڑھنے ہیں جتھے اللہ پاک نے اپنے نبی نو دین حق دے کے بھیجے ہے۔ اللہ فرماتے نے، اللہ نے سونے اعلان کرتے ہو، اللہ جی اعلان کراں گا، ایک چند صحابہ سنن گے، سونے ربا پوری کائنات تک آواز کیویں جائے گی؟ تے رب فرماتے نے سونے زبان چو کٹنا تیرا کام ہے، ذرے ذرے تک پہنچانا میرا کام ہے۔ وہ گل نہیں سمجھ آ رہی کہ کہیں آ رہی ہے؟ تھوڑی تھوڑی کہ بہتی بہتی آ رہی ہے۔ اللہ نے دین پہنچایا ہے، کیویں؟ اللہ فرماتے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ۔
رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. اللہ فرماتے ہیں ایک اور جگہ پہ اللہ پاک نے اسی طرح للکاراں پا دیتی ہیں هو الذی ارسل رسوله بالهدى. اللہ جڑا لفظ ارسل آیا ہے اللہ تو بھیجیا اپنے نبی نو ربا بھیجیا کیویں اللہ فرماتے ہیں قرآن دا تیجا مقام ہے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. سارے نہیں بولے پھر تو اللہ فرماتے ہیں سونیا اعلان کر کے کہہ دیو جی جی رب جی اللہ والذی ارسل رسولہ. اللہ پوچھتے نہیں کیڑا نبی بھیجیا ہی تے رب آندے نے او نبی جڑا ابراہیم دی دعا بن کے آیا ہے تے نال ہی ابراہیم نے بھی آکھیا سی اللہ نبی بھیجی کتاب و حکمت دے نال بھیجی تے اللہ پاک آندے نے سی ابراہیم دی دعا نو قبول کیتا ہے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. دوسرا کہنا تیری میری گل پیچھے آئی آئے تھے آئی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. لاہوریا دسنا کی جانا جیڑیاں صفتاں میرے خلیل اللہ دی دعا چ نے وہی صفتاں میرے حبیب اللہ دی عطا چ نے میرے رب دی عطا چ بھی وہی صفت ہے جیڑیاں صفتاں ابراہیم دی دعا چ نے میرے نبی دی آن چ بھی وہی صفت ہے جو میرے رب دی عطا چ صفت ہے وہی میرے پیغمبر دی وفا چ صفت ہے. چلو ہمیشہ بھلا ابراہیم دی دعا تو رکھ کے قرآن دیا الفاظیاں تے غور کرو جیڑی جیڑی صفتاں میرے ابراہیم نے منگیا وہی وہی صفتاں میرے رب نے عطا کیتا ہے. اللہ نے وہی صفتاں نال آمینہ دے لال نو بھیجیا ہے. ہن اللہ نے میرا نبی آ گیا ہے کون آ گیا آیا مزمل آیا مدثر آیا کہ نہیں لقد من اللہ علی المؤمنین مانا کر لگا آیا مزمل آیا مدثر طه آیا یاسین آیا دردی بکیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا اور رب کلیاں نور مبین آیا قسم رب دی پوچھ حسین بولو کائنات تو ود حسین آیا اچھی آن والا شیخ القرآن بولے نا اچھی آن والا اچھی شان والا سانو خبر ملی ہے پیغمبران تو زمین والے دی کی امام مالک امام شافعی ٹھیک ہے امامت پر حق ہے زمین والے دی کی گل کرنی شان لگ گئی ہے کہ امبراں تو جدی ملے نہ مثال جگ اندر کوئی نکل باہر ویکھے اندراں تو حسین ہو رسول دی ملے جس نو میں ویکھا کون ودے اودے نمبراں تو نبی آیا ہے والذی ارسل رسولہ اے تے رسولہ دا معنی ہو گیا تے بالہدى دا معنی ہو لگا کرے هو الذی
ارسل رسولہ بالہدی، رب آندے نے اسی اپنے نبی نو ہدایت والا بنا کے بھیجیا ہے۔ کی بنا کے بھیجیا ہے؟ ہدایت والا بنا کے بھیجیا ہے۔ تے دوجی گل اللہ آندے نے سونیا اے تے گل سچ ہے، والذی ارسل رسولہ بالہدی ودین الحق، تے دین حق دے کے بھیجیا ہے۔ تے اج دا میرا موضوع کی ہے؟ دین حق دی پہچان کروانا چاہنا وا، تے جنہاں لوکاں نے پہچان کیتی ہے میرے رب نے انہاں دے مقام بلند کر دیتے نے، میرے رب نے انہاں دے مقام اپنے حدیث اپنے قرآن و حدیث سے نمایاں کر دیتے نے۔ اللہ واللہ اللہ ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اللہ نے میرے محمد کا دین باقی دیناں تے غالب آ جائے گا، اللہ ساری کائنات تے غالب آئے گا، کل دیناں تے کیڑا دین غالب آئے گا؟ میرے نبی دا تے نال ہی نبی نے بھی کہہ دیتا سونیا یا ای اللہ دے نے میرے محبوب جی تسی بھی ایک گل سن لو، یا ایھا الرسول، پورا قرآن چھان لے کیتے میرے رب نے میرے محمد کا نام لے کے مخاطب نہیں کیتا۔ میں دادے مصطفیٰ نے جمعہ پڑھایا سی 2-3 جمعے پہلے، ادو میں گل کی سی، میں کہ نبی دا نام ہی پورے قرآن چ ہے، نبی دا نام نہیں آیا، نام لے کے رب نے مخاطب نہیں کیتا۔ اگر نام لیا تو کیویں؟ محمد الرسول اللہ، یہ دسیا لوگو میرا محمد میرا رسول ہے صلی اللہ علیہ وسلم۔ ایتھے رب آندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس ان اللہ لا یہدی القوم الکافرین۔ ترجمہ سن لے، یا ایھا الرسول، اے میرے پیغمبر میرے رسول، بلغ ما انزل الیک، میرے نبی ایک گل کن کھول کے سن لو تسی بھی، لاہوریا تو ہی سن لے، تے میرے رب نے میرے نبی نو بھی واضح کیتا ہے، فرمایا بلغ ما انزل الیک من ربک، سونیا محبوبا جڑی چیز اساں تانوں دے کے بھیجی ہے وہ کی ہے؟ ودین الحق، کی دتی ہے؟ پیچھے ایت نہیں پڑھی یار، نہیں بھول گئے ہو؟ جیڑی چیز اساں تانوں دے کے بھیجی ہے اے پوری پوری انہاں تک پہنچا دیا جے۔ میرے محبوبا اگر تو ساڈا دین پہنچان چ کسے قسم دی کمی کیتی، کسے قسم دا گھاٹا کیتا یا کسے قسم دا وعدہ کیتا، میرے محبوبا پھر اگلی گل تسی بھی سن لو، وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ سونیا نہ دین اپنے کولوں گھٹاویں نہ وداویں، اگر گھٹاوے گا وداوے گا تے پھر ایک گل یاد رکھیا جے، ان اللہ لا یہدی القوم الکافرین۔ اب ایک نا آمینہ دے لال دی عدالت لگی ہے، آقا جی دین گھٹانا بھی نہیں تے ودانا بھی نہیں، کسے قسم دا وعدہ کاٹا نہ کریا جے، تے سونیا محبوبا کسے دی ٹینشن دی نہ لیا جے، کسے دی پریشانی نہ لیا جے۔ اگر دین سنان تو بعد تہاڈا دادکا پریشان ہو جائے، سونیا تیرا کنبا قبیلہ تیرے تو منہ پھیر لوے، میرے محبوبا تیرا خاندان تیرے تو منہ پھیر لوے، تے میرے محبوبا پریشان نہ ہوئی، اللہ کیوں نہ ہوا؟ فرمایا انا آتیناک الکوثر، کتنے قرآن دی کڑی جڑی ہے، فرمایا سونیا اے منہ پھو پھیر لین تساں پریشان ہونا نہیں ہونا میرے محبوبا، یہی عقیدہ میرا ہے، یہی
میرا مسلک میرا منہج ہے. کائنات منہ پھیر دیے پھیر لوے سا مسلک بیان کرن تو بعد نہیں آنا, اسا رب دی توحید دسن تو بعد نہیں ہونا. رات ذرا توجہ کریا جے جگہ تے پیر دی عدالت لگی ہے. حضرت عمر آ جاندے نے, مثالاں تے بڑیاں نے, ایک مثال دے کے گل چلاواں. حضرت عمر آندے نے سونیاں تواڈے کول باہر دے علاقیاں چ لوگ اسلام قبول کرن واسطے ہوندے نے تے ساڈیاں ماواں بہناں انہاں دے سامنے بغیر پردے تو ہوندیاں نے تے میرے آپ محبوبہ آرڈر کر دیو سونیاں محبوبہ ایتھے دو گلاں نے. عمر بھی جاندا ہے کہ میری بات دین نہیں بن سکتی جب تک آمینہ دے لال محمد دی زبان نہ مل کے باہر نہ نکلے. سونیا تسی اعلان کرو. ساڈیاں بیویاں نو اعلان کر کے کہا کہ پردہ کرن. آقا فرماندے نے عمر اجے رب دا قرآن نہیں آیا تے میں محمد اپنے کولوں دین ودان والا بن کے نہیں آیا. میں اپنے کولوں دین دیاں طغیانیاں نہیں تبدیل کر سکتا. اللہ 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 پتہ کی چلیا بلغ ما انزل الیک من ربک. میرے نبی نے اونا ہی دین پہنچایا جنہ رب نے پہنچان دا حکم دیتا ہے. آئیے هو الذی دا بھی معنی کر دیتا ہے, ارسل رسولہ دا بھی معنی کر دیتا ہے, و دین الحق دا بھی معنی کر دیتا ہے. اللہ اللہ آ میں اکیلے ہی چلا. میرے نبی دا دین جڑا ہے اللہ فرماندے نے غالب آ جائے گا. و دین الحق لیظہرہ علی الدین کلہ. سارے دیناں تے غالب او بولو یار آ کے رہے گا. سارے دیناں تے غالب آ کے رہے گا. نبی دی نبوت ساری نبوتاں تے غالب آ کے رہے گی. اللہ جی گل کی ہے فرمایا پسروری گلاں بڑیاں لمبیاں چوڑیاں نے اتنا وقت نہیں. آ میں مختصر کرتا جاواں. میرے محبوب علیہ الصلوۃ والسلام جگاں دے پیر عبد حبیب علیہ الصلوۃ والسلام دا پروانہ حضرت بلال. اب دیکھ لے دین کی غالب آ کے رہے گا. میرے نبی دے پروانے نے جدوں اسلام قبول کیتا دین حق نو پہچانے ہیں پھر پریشانیاں بھی آئیاں نے پھر مشکلاں بھی آئیاں نے پھر جناب پہاڑ توڑ دیتے گئے غماں دے. لیکن میرے نبی دے یار پچھاڑے بولو نہیں ہٹے. آئیے آل یاسر دی مثال دیتا جاواں. حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے کلمہ پڑھیا ہے, بیوی نے بھی کلمہ پڑھ لیا ہے تے حضرت یاسر نو مشرکین مکہ نے پکڑ کے مان لیا ہے تے میرے یاسر دے سینے تے خنجر رکھ دے نے تے حضرت یاسر دی بیوی سامنے جناب لگنا پہ چوکے لنگ دیے تے حضرت یاسر دی بیوی نو آندے نے اپنے خاوند نو سمجھا لے کہ محمد دا دین چھڑ دے, دین حق نو چھڑ دے, محمد دے دین نو چھڑ دے, اپنے باپ دادا دے دین تے آ جاوے. تے میرے یاسر دی بیوی پتہ کی ہوندی ہے یاسر مر جائی کٹ جائی محمد دا دین نہ چھڑی. اللہ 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 پتہ کی چلیا میرے نبی دے یار کہ وہ لوگ نے جنہاں نے دین حق نو پہچانے ہیں پہچانن تو بعد چھڑیا نہیں. میرے دوستا انہاں دے آفتاں دے پہاڑ ٹوٹ گئے. آئیے میں ایک مثال اور دیندا جاواں. ادھر حضرت یاسر نو شہید کیتا ہے تے میرے بلال نو انہاں ظالماں بے ایماناں نے پھڑ لیا ہے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو پکڑ کے تپ دے کوریاں تے لٹا دیتا ہے. میرے بلال دے جسم چوں خون نکلدا ہے, اس خون نالے کورے ٹھنڈے ہو جاندے نے. تپ دیاں ریتاں تے لٹایا گیا, پیراں چ جناب رسیاں مار کے انہاں گماشتے لڑکیاں نو دھے کے مکے دیاں گلیاں چ گھسیٹیا گیا. اللہ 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 رات میں کوئی زیادہ تفصیل دے اندر نہیں جانا چاہتا. میرا بلال اچھی اچھی آہت کیا کرتا ہے. اللہ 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 حضرت ابو بکر سنیا آقا نو دسیا. آقا کہنے لگے بلال نو کیا ہو رہی کیا کرا. حضرت بلال نو جدو کیا گیا بلال آتا سونے محبوب نو کہہ رہی پہلے ہو رہی اچھی اچھی قیام دیاں آلتاں نہیں سر پانیاں. حضرت ابو بکر دے کولوں مارا نہیں برداشت ہوندیاں. آ کے میرے ابو بکر میرے پیغمبر نو آندے نے سونیا محبوبہ میرا دل کردا میں بلال نو آزاد کروا دیاں. حضرات بلال دا کی قصور ہے دین حق نو پہچانیا ہے. اللہ اکبر کبیرہ. میرے ابو بکر نو میں آندا ہے تیرے کول جڑا غلام ہے فستاس نامی غلام میں دے دے. پورے مکے دے اندر اس
کوئی نہیں تے نال نے او کیے سونا چاہیے جگہ دے پیر نو آ کے حضرت ابوبکر آمدے نے سونے محبوبہ غلام تے میں دے دیاں گا میرے کول سونا کوئی نہیں حضرت خدیجہ خیمے دے اندر تشریف فرما دے کہن لگیاں ابوبکر غلام دا بندوبست تو کر دے سونا میں دے دیاں گی سونا میں دے دیاں گی پریشان نہیں ہونا بلال نو آزاد کروا ایک اہل دعا بولیا تے کی آندا ہے بلال بھی مرید ہویا جگاں دے پیر دا بلال بھی مرید ہویا جگاں دے پیر دا بلال بھی مرید ہویا جگاں دے پیر دا چھڑیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا چھڑیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا بردے کولیاں تے امیہ نے لٹا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا تو کی جانے آقا دی کڈی اونچی شان تو کی جانے آقا دی کڈی اونچی شان صفتاں کردا سونا رب رحمان بولو کردا کہ نہیں میرا رب صفتاں میرے نبی دی زلفاں دیاں قسماں میرا اللہ چکے میرے نبی دے زمانے دیاں قسماں اللہ چکے میرے نبی دی اٹھنیاں دیاں گلاں اللہ کرے میرے نبی دی بیویاں دیاں گلاں اللہ کرے اور میرے نبی دے صحابہ دیاں گلاں اللہ کرے تو کی جانے آقا دی کڈی اونچی شان صفتاں پیا کردا رب رحمان سات فلکاں تے رب نے بلا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اللہ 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 عثمان تے کرم ہویا سونے رب ذوالجلال دا سنا لیا عثمان تے کرم ہویا سونے رب ذوالجلال دا پھر پھڑ دیتا لڑ پھڑ لیا لڑ جنے آمینہ دے لال دا پھڑ لیا لڑ جنے آمینہ دے لال دا توحید دے کے شرک تو بچا لیا سونا مدنی سونا پیر اساں مدنی بنا لیا حضرات دل کتے اور پاس نہ نکل جائے دو مثالاں تیجی مثال نبی دے صحابہ نو پتہ ہے نبی دین حق لے کے آیا ہے رمضان دا مہینہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے قریب بیٹھے نے اندر باہر ایک بندہ دوڑیا آیا ہے یہ حدیث سنن ترمذی دے اندر بھی موجود ہے حدیث صحیح البخاری دے اندر بھی موجود ہے نبی علیہ الصلوۃ والسلام دا دربار لگا ہے ادھر باہر ایک بندہ نسیا آیا ہے آ کے آندا سونیا محبوبہ بڑی بڑی غلطی ہو گئی بڑا بڑا گناہ ہو گیا میرے آپ محبوبہ مینوں بستی والیاں نے بھی کٹ دیتا ہے میری بستی وچوں مینوں کرو کٹ دیتا ہے آقا فرماتے نے کی گناہ ایسا کر لیا آندا سونیا محبوبہ رمضان دا مہینہ روزہ رکھ کے اپنی بیوی دے قریب چلا گیا وا اللہ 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 سونیا محبوبہ اپنی بیوی دے نال ازواجی تعلقات قائم کر بیٹھا وا میرے آپ محبوبہ جدوں میں اپنی بستی والیاں دے کول گیا انہاں نوں جا کے اپنا مسئلہ دسیا انہاں نے مینوں کٹ دتا کہن لگے چلا جا تیری وجہ تو ساڈے تے بھی عذاب نہ آ جائے تے میرے آپ محبوبہ اللہ پاک دے کولوں معافیاں لے دیو بڑا بڑا گناہ کیتا اللہ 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 جگہ دے پیر فرماتے نے جو کر ایک غلام آزاد کر کی کر سارے نہیں بولے کی کر غلام آزاد کر جگہ دے پیر نو فرمان لگا آندا سونیا محبوبہ پیوں آزاد ہویا وا غلام دی طاقت کوئی نہیں میرے نبی فرماندے نے اج کرنا سٹھا مسکیناں نو کھانا کھلا دے آندا سونیا آپ گھر کھان نو کچھ نہیں فاقے پہ ہوندے نے سٹھا مسکیناں نو کتھوں کھوا دیاں آقا فرماندے نے سٹھا دناں دے روزے ہی رکھ لے 2 مہینیاں دے لگاتار یعنی 30 31 32 33 34 35 دے چھٹی تے پھر ایک تو شروع مڈو پھرو آندا سونیا محبوبہ
کیویں دیاں پہ گلاں کر دے تے 1 مہینے تے مشکل ہوئے نے 2 مہینے تے کتھوں رکھا جگہ دے پیر فرماندے نے اے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرا نبی جڑا بوجھ لان والا بن کے آیا ہے جگہ دے پیر نے نو پکڑ کے کول بٹھا لیا اپنے قریب بٹھا لیا میں کیا نبی دیا پروانیا تیریاں قسمتاں تیریاں مقدراں دے تارے جاگر لگے نہیں نبی نے جنوں بھی کول بٹھایا میرا عمر آیا گوڑے نہ گوڑا لا کے بٹھایا خطاب بن گیا میرے امیر حمزہ آئے جناب گوڑے نہ گوڑا لا کے بٹھایا سید الشہداء دا لقب پا گئے میرا ابو بکر آیا گوڑے نہ گوڑا لا کے بیٹھا ہے صدیق دا لقب پا گیا میرا عثمان آیا نبی دے گوڑے نہ گوڑا لا کے بیٹھا ہے اے لاہوریا کماہے دیو باسیو ایتا گرت ہونے والے ہو عثمان غنی دا لقب پا گیا ہے میرا علی آیا تے علی المرتضی بن گیا ہے شیر خدا دا لقب پا گیا ہے میرا عبید آیا تے تقوی تے زہد دا ٹیپو بن گیا ہے میں کیا تیریاں قسمتاں تیری تارے چمکن لگے نے ادھروں تھوڑی دیر گزرتی ہے ایک بندہ باہروں اندر آیا ہے یہ ہاتھ دے اندر کھجوراں دے 2 تھال لے آندا سونیا محبوبہ ایک کھجوراں میں صدقے دیاں لے کے آیا ماں اللہ اللہ 2 روایتاں دوجی روایت سونیا محبوبہ ایک کھجوراں جیڑیاں نے میں تحفہ لے کے آیا ماں میں سوچیا 2 روایتاں نقل کردا جاواں کوئی یہ نہ کہے یہ حدیث تے ہے ہی نہیں یہ حدیث ہے یہ تے غلط بیان کر گیا نبی دا تحفہ ایک بندے نے ایک راوی نقل کردا ہے دوجا راوی آندا نبی واسطے تحفہ لے کے آیا دوجا راوی آندا نہیں صدقے دیاں لے کے آیا جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو ہریرہ نے ہی صحابی نو آکھیا اٹھ بھائی ایک کھجوراں دے تھال پھڑ لے انہاں نو پکڑ کے مدینے دے غرباء تے تقسیم کر دے لاہوریا نے کھجوراں دے تھال پھڑے نے آندا سونیا محبوبہ میرے تو ود کے مدینے چ غریب بھی کوئی نہیں ہس دے اور ہے اللہ اللہ کا فرماتے نے جا کر لے جا اللہ پاک نے تینوں ویسے ہی معاف کر دیتا ہے نبی پاک جب نے آخیا نا میرے تو آج کے غریب کوئی نہیں آقا مسکرائے حضرت ابو ہریرہ نے میری نبی دے مسکرانے تے نظر پے گئی جگہ دے پیر دیاں داڑھاں مبارک بھی نظر آ رہی ہیں سن میں کیا ابو ہریرہ دوجا کول سنانا حضرت ابو ہریرہ نے سن لو آمدن نبی علیہ الصلوۃ والسلام آخری ایام دے اندر نے نبی علیہ الصلوۃ والسلام بڑے بیمار زندگی دے آخری ایام آخری دنوں دی گل ہے نبی پاک فجر دی نماز دا وقت ہے ابو ہریرہ پیچھے جھکیاں دی جگہ تے کھڑے میرے پیغمبر نے اما جی عائشہ دے حجرے دی باری دا پردہ پیچھے کیتا ہے ابو بکر دی امامت ویکھی ہے صحابہ دی مقتدیت ویکھی ہے آقا مسکرا پے میرا ابو ہریرہ دا مسکرانے تے نظراں میریاں پے گئیاں نبی دا مسکرانا انج سی جی میں قرآن دا ورکاوے قرآن دا ورکا ایڈا سونا اللہ اللہ ایڈا حسین و جمیل نبی ہے کہ نبی ابو بکر دی امامت ویکھ کے مسکرا رہے ہیں آقا مسکرا رہے ہیں کہ نہیں ایتھے جی میں گل کرن لگا اگلے دن میں گل کیتی تے ضرور ناروال لکھتی اپنا شکر کارڈ لکھتی میں کیا ابو بکر دی امامت ویکھ کے نبی مسکرائے ابو بکر دی امامت ویکھ کے رب مسکرائے آج دے دور سے ابو بکر دی امامت ویکھ کے نبی دا مرید مسکرائے انہاں نوں میرے صدیق دی امامت چنگی لگدی ہے جنہاں نے صدیق نوں حضرت ابو ہریرہ نے بندہ اٹھ کے تو باہر گیا اے پیچھے پیچھے میں بھی باہر میں جا کے نوانا ہوئے کوئی فائدہ بھی ہوئے ہی نبی پاک دے کول آندا آندا ابو ہریرہ کوئی ایک فائدہ تینوں دساں تے تاں گل ہے کوئی ایک فائدہ ہویا تے دساں جدوں میں اپنی بستی والیاں دے کول نبی پاک دی جُتیاں اللہ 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 سمجھ آئی کہ نہیں اگے چلا جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام میں قربان جاواں میرے رب نے انہیں پیار کیتے سونیا محبوبہ جو تیری زبان چوں نکلے گا میں مینوا ان قبول کر لواں گا سونیا تساں کہہ دیتا ہے کہ نو جی معاف کر دیو میرے رب نے معافیاں چ لکھ دیتا اللہ کہیا امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا اس حجرے وچ وضوحا والا مکھڑا
صحیح البخاری اٹھائیے، صحیح بخاری چ لکھیا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے اعلان کیتا ہے، غزوہ تبوک کا اعلان ہو جاتا ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام نے لشکر تیار کیتا ہے، میرے نبی دا یار کعب بن مالک رضی اللہ تعالی عنہ، حضرت کعب بن مالک کیڑا میرے نبی دا پروانہ ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی لوگوں میری امت دا قاری ویکھنا تے میرا کعب ویکھ لو، میری امت دا قرآن یاد سب تو زیادہ میرا کعب بن مالک دیکھ لو۔ اللہ اللہ اللہ، میں قربان جاواں حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ جنگ تبوک دا اعلان ہو جاتا ہے، جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے اپنا لشکر روانہ کر دیتا، حضرت کعب کہنے لگے میرے گھڑ سواری بڑی اچھی سی، میرا دل دے اندر خیال آیا میں کل تر پواں گا، میرا باغ دا پھل پک کے تیار ہویا سی، میں آخیا اینو اتار کے میں پھر پیچھے جا کے رل جاواں گا۔ اللہ اللہ اللہ، اوے لاہوریا مرضیاں میرے رب دیاں ہویا کردیاں نے، مرضیاں میرے مالک دیاں چلیا کردیاں نے۔ حضرت کعب بن مالک آج نہیں کل نہیں پرسوں کرتے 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 حضرت کعب بن مالک آندے نے غزوہ تبوک جیڑا ہے او دے اندر جناب زیادہ دن نہ لگے، نبی پاک دے واپس آن دے دن شروع ہو گئے، میں پریشان ہو گیا، میں رہ گیا، میرے نال دو صحابہ اور حالات بن امیہ اور حضرت مرارہ بن ربی رضی اللہ عنہ میں تینے صحابہ، باقی منافقین مدینے دے اندر، میرا کعب آندا میں نظر اٹھا کے ویکھنا وا اینا دو بندیاں تو علاوہ مینوں کوئی نبی دا سچا تے پکا یار مدینے چ نظر نہیں ہوتا، میں اپنے آپ نو کوسن لگ پیا، اوے کعب ہائے افسوس تیرے اوتے، نبی پاک نو کیڑا چہرہ وکھائے گا، اتنی دیر گزری، نبی علیہ الصلوۃ والسلام ایک حدیث اور چ نقل کرتا جاواں، آقا سفر دے اندر نے نبی پاک نے پوچھا کعب بن مالک کتے وے، ایک بنو سلمہ قبیلے دا بندہ اٹھیا، آندا سونیا محبوبہ کعب نو دے مال نے جناب کو نے مال نے گھیر لیا ہے، او دے مال نے روک دیتا جہاد کرن تو، حضرت معاذ بن جبل نبی دا یار اٹھیا، آندا سونیا محبوبہ اے بندہ غلط پیا ہوندا ہے، کعب ایسا بندہ نہیں، کعب دی کوئی مجبوری ہوئے گی، ایتھے ایک سبق اور ملتا ہے، تیریاں میریاں سوچاں تیریاں میریاں عقلاں لوکاں دے عیب تلاش کرن وال، نبی دے صحابہ دیاں عقلاں لوکاں دیاں صفتاں تلاش کرن وال۔ سبحان اللہ، سونیا یہ غلط آندا ہے نہیں ہویا ہونا تے اے ملیا کتوں اے سبق، جگاں دے پیر کو لے کے جنازہ لے آندا گیا، صحابہ آندے نے سونیا اے دا جنازہ نہ پڑھایا جے کیوں، اے فاسق تے فاجر سی، فاسق فاجر کی وجہ نماز نہ پڑھتا ہے، سونیا محبوبہ فاسق تے فاجر سی دا جنازہ نہ پڑھانا، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے اعلان کیتا، اور میرے صحابیوں کسے صحابی نے نو کوئی نیکی کردیا بھی ویکھیا کہ نہیں، جنازہ پڑھیا کسے نے کوئی نیکی کردیا ویکھیا کہ نہیں، ایک صحابی اٹھیا آندا سونیا محبوبہ ایک دن نے اسلام دے مورچے تے پیرا دتا سی، اے دیو نیکی مینوں یاد ہے، جگاں دے پیر فرماندے نے مرن والیا اے سارے آندے سن تو جہنمی ہے، میں محمد کہنا تو جنتی ہے۔ سبحان اللہ، تو پتہ چلیا لوکاں دے عیباں ول نظر نہیں، لوکاں دی صفتاں ول نظر رکھنی چاہیے۔ اج کل تے ویسے بھی کسی نو دلیل کرن لئی کسی دے عیب دی بھی لوڑ کوئی نہیں، جی دا 2 روپیہ چل رہا نا، کیوں جی ہے لوڑ کسی کا ایپ نہ نہیں لگے، ویسے دلیل کر لیں۔ ایک بادشاہ سی نا اگلے پڑا پیا ایک جگہ تے، وہ بیڑی تے سوار ہون لگا، وہ بادشاہ کو ایک بندہ بڑا سک کرتا سی، انہوں نے آخیا بادشاہ سلامت، اج بادشاہ کی عزت خراب کر، بادشاہ نے بیٹی سے پیر رکھا ایک اندر، ایک بار آتا بادشاہ سلامت تہاڈی بیٹی نس گئی، کرو پتہ تو کرو، بادشاہ واپس کیا پتا کیتا، انہوں نے بیٹی کے اندر ہے، مگر یہ میرے بہایا ہے ویکھو تہاڈی دھی بیٹی، انہوں نے کہا دھی بھاوے اندر ہے لوکاں دی نظراں چ نس گئی، نہ بیڑی دوبارہ اتنے ہونی ہے تے نہ لوکی اکٹھے ہونے نے تے نہ میری عزت دوبارہ بیمار ہونی، نہ انہیں بے ایمان نے اتنے ہونا ہے جنہیں الزام لایا سی۔ اے میری آقا فرمائے جڑا الزام لگائے دی شرعی سزا درے میں کوڑے مارو انہیں، کیونکہ بندے دی جان تو بعد سب تو زیادہ مہنگی چیز جی بندے دی عزت نفس ہے۔ لاہوریو عزت نفس دے اوتے کمپرومائز نہ کریا کرو، اللہ بڑا غفور رحیم تے کسے نو اپنی گل اپنی ذات تے بولن نہ دیو، اگر تہاڈے چ عیب نہیں،
حضرت معاذ فوراً کھڑے، سونے غلط آتا ہے. حضرت کعب ایسا بندہ نہیں، سونے میں بوبا کعب کوئی ایسی گل کر ہو ہی نہیں سکتی کہ کعب جان کے پیچھے لے آوے، وہ بھی چند پیسے چند مال واسطے. اللہ اللہ اللہ. نبی پاک مدینے واپس آئے، حاضری لگائی، جڑے لوگ نہیں گئے نبی علیہ الصلوۃ والسلام نے حاضریاں لگائیاں. ادھروں ایک بندہ آیا، آندا سونے محبوبہ میرا ہے ادھر سی. ایک اور منافق آیا، آندا سونے میرا ہے ادھر سی. آقا قبول کر دیں گے، قبول کر دیں گے. حضرت کعب بن مالک آندے نے اللہ پاک نے مینوں اتنیاں زیادہ جناب اتنیاں زیادہ اللہ پاک نے مینوں گفتے گویائیاں عطا کیتیاں سن، اینیاں عقلاں تے اینیاں فراساں عطا کیتیاں سن کہ میں گل بنانی ایسی جان نہ سکے کوئی بندہ میری گل نوں پھڑ نہیں سی سکدا. لیکن جدوں آمینہ دے لال دے چہرے تے آیا تے میرے دل چ ایک گل آ گئی، اوے کعب کوئی اپنے کولوں گل نہ بنائی، تو ایتھے گل کرے گا اللہ جبریل دے راہ نبی نوں ساری خبراں عطا کر دے گا. میں گل کی جبریل جا کے دس دینا اللہ جس گل تو واقعہ بیان کرنا وہ میری جا کے دسنا کیوں کر رہے. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک نے آ کے سیدھا ہی کہہ دیتا سونے میرے کو غلطی ہو گئی، جگہ دے پیر نے اپنا چہرہ اپنا کر لیا ہے. حلال بن رہی آئے نہ بھی آ کے سیدھی گل کہہ دیتی سونے کوئی بہانہ نہیں، ساری اپنی غلطیاں کمیاں گتائیاں میرے نبی نے چہرہ تبدیل کر لیا پرا کر لیا. حضرت مرارہ بن ربی آئے انہاں بھی آ کے سیدھی گل کر دیتی. اللہ اللہ اٹھائیے صحیح البخاری نبی پاک نے چہرہ پرا نو کر لیا. جگہ دے پیر نے اعلان کر دیتا کوئی صحابی بھی انہاں دے نال گل نہ کرے. حضرت کعب بن مالک آندے نے حضرت ابو قتادہ رضی اللہ تعالی میرے چچا داد پائی سن ساڈا دوواں دا بڑا اعلانہ سی. میں ایک دن نہیں ایام دے اندر نبی پاک نے ساڈے اوتے پابندیاں لگائیاں، ساڈے اوتے مدینہ تنگ ہو جاندا ہے، مدینے دیاں گلیاں تنگ ہو گئیاں، سانوں کوئی نہیں بلاندا، ساڈے نال گل کوئی نہیں کردا. آندے ایک دن میں ابو قتادہ دے باغ دے اندر پچھوں دی دیوار ٹپ کے گیا تے میں جا کے گڑ تے ہاتھ رکھنا میں ابو قتادہ میں کعب بن مالک کا تیرا چچا تیرا تایا داد پائیاں. اللہ اللہ اللہ. حضرت کعب بن مالک آندے نے میں سلام کیتا، ابو قتادہ نے سلام دا جواب بھی نہ دیتا. میرے دل دے اندر چھریاں بج گئیاں، میرا سینہ پھٹ گیا، کلیجہ پھٹ گیا. میرے ایدا تے یہ نہیں بڑا سی اینو آندے جے جنہاں نبی نو پہچانیا ہے انہاں رشتہ داریاں نہیں دیکھیاں، انہاں عزیز و اقارب نو نہیں دیکھیا، جناب انہاں دے نال دے زبان چوں نکلے لفظاں نو پہچانیا ہے، انہاں قرابت داریاں نہیں جے دیکھیاں. اب میرے حضرات ہویا میں بڑا پریشان، میرے تے گھر والے بھی مینوں بلانا چھڈ گئے. میرے نبی پاک نے تو اعلان کر دیتا انہاں تیناں دی بیویاں نو جا کے کہہ دیو انہاں دے کولوں چلیاں جان، انہاں دے گھراں چوں نکل جان. حضرت کعب بن مالک کہن لگے نبی پاک نو پوچھ کے آؤ کیا طلاق دے کے کٹ دے ہاں کہ ویسے ہی کٹ دے ہاں. میں کیا قتادہ تیرا ایمان، میں کیا کعب بن مالک تیرا ایمان کیسا ہے کہ نبی نے سختیاں تے سختیاں دی اخیر کیتی ہے تو پھر بھی کہیں جا رہے ہیں. نبی پاک دے کولوں پوچھ کے دسو طلاق دے کے کٹا کے ویسے ہی کٹ دیا. حضرت کعب بن مالک آندے نے ادھروں جناب بندہ گیا نبی پاک نو پوچھن ادھروں میں بھی کرو باہر نکلنا وا تے میرے کول دسام دا شہزادے دا خط آ جاندا ہے، او دا ایلچی او دا بادشاہ جڑا ہے بادشاہ دا ایلچی جڑا خط لے کے آندا ہے. آندا میں خط کھولدا حضرت کعب میرے کھولیا ہے تے خط چ کی لکھیا ہے. آندا خط دے اندر لکھیا تینوں اللہ نے ذلیل پیدا نہیں کیتا، تینوں تیرے نبی نے ذلیل کر دیتا ہے. اوے کعب بن مالک آ جا ساڈے کول آ جا، اسی تینوں عزتاں بھی دیاں گے، اسی تینوں رشتے بھی دیاں گے، تینوں مالو دولت بھی دیاں گے. اللہ اللہ اللہ. حضرت کعب بن مالک نے اوتھے خط پاڑ دیتا. میرا کعب آندا ہے کائنات دیاں بادشاہیاں تو مینوں محمد دیاں جتیاں زیادہ عزیز نے، مینوں نبی دیاں جتیاں زیادہ عزیز نے. کائنات دیاں ستاریاں نہیں چاہیدیاں، نبی دیاں جتیاں چاہیدیاں نے. اے لاہوریا میں اپنی زندگی دے اندر بھی اثر ویکھیا ہے جدوں دا نبی دے دین دے سناؤں دا اسی تہیا کیتا ہے. رب نے کدی کسے کے ہاتھ کرن دے قابل نہیں جے کیتا. جدوں دا رب دا دین سنایا ہے نبی دی شان دے ترانے الاپنا دن رات گلی گلی بستی بستی گلی کریا پوجا جا کے نبی دی شان دے ترانے الاپنا. اللہ پاک نے کدی فقیر نہیں ہون دیتا. حضرت کعب
کے چھوڑ دیا میرے بادشاہیاں نہیں چاہیے اللہ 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 حضرت کعب بن مالک آندے نے حضرت ابو قتادہ نو ملے تے آندے نے اے قتادہ کیا تینوں اس بات تے یقین نہیں کیا میں اس بات نو مانتا نہیں کہ نبی دین حق لے کے آئے نے نبی دے اوتے جڑا دین نازل ہویا او دین حق ہے کیا میں بات تسلیم نہیں کرتا ابو قتادہ کلمہ میں کیا نہیں پڑھتا اے تو کلمہ تے پڑھنا ہے سارا کچھ کرنا لیکن نبی دی زبان نے آکھیا تینوں نہیں بلانا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا حضرت ابو قتادہ کو کیا لگے کیا میں نبی کا دین نہیں مانتا کیا میرا عقیدہ نہیں کہ نبی دین حق لے کے آئے نے ابو قتادہ آندے نے پہلے نبی کو معافیا مانگ پھر اسی تینوں بلاواں گے حضرت کعب آندے نے مدینے دیاں گلیاں چ میں چلنا ہاں تے لوگ رستہ چھڑ جاندے سن اتنا مدینہ تنگ ہو گیا میرے اوتے رات ایک دن نہیں دو دن نہیں 4 دن نہیں 5 دن نہیں اللہ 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 میں تے پڑھیا صحیح البخاری دے اندر 50 دے قریب دن 50 دن یہی حالت رہندی ہے 50 دن تک میرے کعب بن مالک دے اوتے یہی حالت رہندی ہے اللہ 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 انہاں دے وچوں با صحابہ ایک صحابی بڑے بزرگ نے انہاں دے بیوی بچے بھی چھڈ گئے اللہ اکبر کبیرہ حضرت کعب بن مالک آندے نے 50 دن ہوندا تے میں فجر دی نماز نبی پاک دے پیچھے پڑھی 2 حدیثاں ایک حدیث کر پڑھی میں نماز پڑھ کے واپس جانا وا جا کے میں اج کر کے اپنے گھر داخل ہویا وا ان اپنی چھت تے چڑھیا وا ایک صحابی نے دور ہی آواز لگا دتی اور کعب بن مالک اللہ پاک نے تیری توبہ قبول کر لئی ہے اللہ پاک نے تیری توبہ قبول کر لئی ہے حضرات دسنا کی جانا وا دیکھو جدو اللہ امتحان لین تے ہوندا ہے کہ میرا بندہ میرے نبی دے دین تے پکا بھی ہے کہ نہیں بادشاہاں دے خط میرے کعب نوں پہ ہوندے نے میرے کعب نے دین حق پہچانن تو بعد چھڑیا نہیں آج تو میں تے چھوٹی چھوٹی رسماں تے نبی دا دین چھڑ دیتا شادیاں تے نبی دا دین بھول گئے مریاں تے نبی دا دین بھول گئے کلاں تے نبی دا دین بھول گئے ساتیاں تے نبی دا دین بھول گئے چالیاں تے نبی دا دین بھول گئے اور یار نبی دا دین جڑا بھولن والی چیز نہیں حضرت کعب بن مالک دے کول ایک بندہ گھوڑے تے سوار ہو کے آیا حضرت کعب بن مالک کو آ کے انہیں خوشخبریاں سنائیاں کعب تینوں اللہ پاک نے تیریاں توبہ قبول کر لیاں حضرت کعب آندے نے میرے کول اینوں تحفہ دین واسطے کوئی چیز نہیں میں اپنے کندھیاں تو چادر ہی اتار کے اینوں دے دینا وا اللہ اپنے کول ہور چادر کوئی تے گواڈیاں کولوں مانگ کے تے آمینہ دے لال دی عدالت چ آ گیا سونیا اللہ سونیا تسی میری میں اللہ نے توبہ قبول کر لی ہے بندہ صحیح ہے نا فرمایا ہاں کعب تیری توبہ قبول کر لی ہے میرے کعب ہاں میں نے سونیا محبوبہ میں اس رب تیری راضی جن نے تانوں دین حق دے کے بھیجے ہے میرا موضوع کی ہے دین حق دی پہچان اللہ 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 حضرات دیکھیے آگے چلیے میں تیرے ایک دو مثال اور دیتا جاواں حضرت ماجی سمیہ رضی اللہ تعالی عنہا نبی دا کلمہ پڑھیا ابو جہل بے ایمان نے 2 اونٹاں دے نال جناب مخالف سمت دے اندر 1 لاکھ دے بازو بن دیتا ہے آندا سمیہ نبی دا کلمہ چھڑ دے اللہ اللہ دین حق نو چھڑ دے نبی دا دین چھڑ دے رات ہے جے دین حق دی پہچان ان لوگاں نے کی تھی آندا دین چھڑ دے نہیں تے 2 اونٹاں نال بن کے 2 ٹکڑے کر دیاں گا اما جی سمیہ نہیں پھر جناب چھڑیا اللہ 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 اے ظالم بے ایمان نے ناف دے اندر نیزہ مارے ہے جدی وجہ تو ماں جی دے جسم دے 2 ٹکڑے ہو جاندے نے حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہا انہاں دی اکھاں چ سلائیاں پھر کے زمین تے سٹ دیندا ہے آندا اگر محمد دا رب سچا ہے تے انہوں کہہ تیریاں اکھاں عطا کرے اللہ پہلے میری ذات تے گل ہوندی تے میں اکھاں نہ منگدی اللہ تیری ذات تے گل آ گئی ہے اللہ سانو تے نبی دے صحابہ نے صحابیات نے سبق دیتا ہے جتنا بھی پریشانی دا وقت آ جائے کنوں پکارنا
سارے نہیں بولے کنوں پکارنا ہے؟ سانو تے نبیاں سبق دیتا ہے کہ جیل دے اندر بھی جا کے کنوں پکارنا؟ بولو یار یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دونہ الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان ان الحکم الا للہ ان الحکم الا للہ امر اللہ تعبدوا الا ایاہ ذالک الدین القیم ولکن اکثر الناس لا یعلمون۔ جتنا بھی پریشانی دا وقت آ جائے کنوں پکارنا؟ بولو اللہ نو پکارنا ہے۔ سانو تے نبی نے سبق دیتا ہے مچھی دے پیٹ چ بھی جا کے پکارا پانیاں تے کنوں؟ سارے نہیں بولے کنوں پکاری ہے؟ اللہ اللہ وظنون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادى في الظلمات ان لا اله الا انت سبحانك انی کنت من الظالمین۔ جدہ مردی بڑا وقت غمی دا آ جائے نبی یونس کی دستے ہیں کہ غمی چ کنوں پکارنا ہے؟ فاستجبنا له ونجیناہ من الغم وکذالک ننجی اللہ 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 قرآن تے کی پہ آمدہ ہے اور لوگوں جتنا مرضی بڑا غمی دا وقت آ جائے اللہ نو پکارنا۔ اما جس میرا نبی اللہ نو پکارے ہے اللہ ایک پہلے میری ذات تے گل سی ہن ذات تیری تے گل آ گئی ہے۔ اللہ ہن صبح دا سورج بعد چو چڑھے مینوں اکھاں پہلے چاہیدیاں آسمان تو آواز ہوندی ہے سنہرا صبح دا سورج بعد چو طلوع ہوئے گا میں تینوں پہلے ہی اکھاں عطا کر دیاں گا۔ اللہ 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 اور یا میرا اللہ پیغام کی ہے جنہ لوگوں نے نبی دے دین نو پہچانے ہیں انہاں دوبارہ روگردانیاں کیتیاں؟ بولو تے صحیح نہیں کیتیاں کیتے ابو بکر گلگی دی مثال کیتے خبیب حضرت خبیب دی مثال مکے والے رسولی چاڑ دیتا ہے۔ اللہ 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 میرا مقصد گرمی نہیں آندا ہے جدوں آمینہ دے لاب دا جدوں دا چہرہ ویکھ لیا کائنات چ کسے اور دا چہرہ نہیں ویکھ سکدا۔ نبی دے صحابہ تے گلاں کیتیاں نبی دی ذات بس آخر ہے ان اگے موت تے آ سکتی ہے کسے اور نبی دا دین نہیں آ سکتا۔ ابو مرسل غربی دے بارے کی آمد ہے اناک نامی بی بی رات دی تنہائی جو برائی کی دعوت بھی دیتی ہے تو کہندی برائی نہ کر چل مرسل میرے حال ویخ ہی لے میرے حال ویخ لے۔ مرسل نے بی بی آمینہ دے لال ان اکھاں میں تک لیا ہے ان اکھاں ضائع ہو سکتی ہیں میں کسے غیر دے چہرے دے نہیں جا سکتیاں۔ میرا مسلک کا پیغام یہ ہے انہاں کناں نے نبی دی حدیث نو سن لیا ہے انہاں اکھاں نے نبی دی حدیث نو تک لیا ہے انہاں زبان نے نبی دی حدیث دا ذائقہ چکھ لیا ہے۔ انہیں زبان کٹی جا سکتی ہے اکھاں نکل سکتیاں نے کان جڑے نے لا سبت ہو سکتے نے لیکن نہ کرنا جو کسے مقتدی دا کسے امام دا قول دماغ تک نہیں جا سکتا۔ اس زبان جو کسے بابے کی تعریف نہیں نکل سکتی کیوں یہ زبان آتی ہوگی اللہ کی تعریف کرو کہاں تعریف بولو نات میں سناوا ایک ایسے ماجبین دی جاگتے حسینہ کو ود کے حسین دی تھوڑا جا گورا بڑا تھوڑی ترو لگا نات میں سناوا ایک ایسے ماجبین دی جاگتے حسینہ کو ود کے حسین دی۔ ایک ہی جمعہ رہ گیا یار بعد چو بند رکھیا جے ہوں تے آواز خالدے دی کھول دینا یار وضوحا دا چہرہ یو تے چہرے دی کیا بات ہے زلفا دے کولو شرما جاندی رات ہے سارے نہیں بولے یار نبی دی
دی شان سن کے سبحان اللہ کیا کرو. قوالیاں تے لوگ کی آندے نے, گانیاں تے سبحان اللہ تے نبی دی شان سن کے نہیں آندے. زلفاں تے کولوں شرما جاندی راہ تے, سجے دستارے اونوں تاہا یاسین دی, جگ دے حسینہ کولوں ود کے حسین دی. بن کے آیا پیشوا خدا دی کل خدائی دا, ڈنکا دو جہان وچ او دی مصطفی دا. والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ. اس آیت کا ترجمہ لگا کر, بن کے آیا پیشوا خدا دی کل خدائی دا, ڈنکا دو جہان وچ او دی مصطفی دا. میری اونوں شاہی آسماناں تے زمین دی, جگ تے حسینہ کولوں ود کے حسین دی. اگلا جملہ بڑا کمال اڑوا سبحان اللہ چاہیے. آپ ہے وہ سونا او دی سیرت بھی سونی ہے, آپ ہے وہ سونا او دی سیرت بھی سونی ہے, او دی ہر گل بات بڑی من مونی ہے, او دی ہر گل بات بڑی من مونی ہے. جگ وچ تم او دے خلق عظیم دی, جگ دے حسینہ کولوں ود کے حسین دی. یوسف نو جے تکیا تے انگلاں نے کٹیاں, آقا دے دیوانیاں نے جانوار سٹیاں, آقا دے دیوانیاں نے جانوار سٹیاں. پڑھ لو آقا دے دیوانیاں نے جانوار سٹیاں. سولی تے بھی چڑھ کے کر دے بات او دے دین دی, نہیں بلکہ کتا چھوڑ کے آدیا. سولی تے بھی بات کر دے او دے سچے دین دی, جگ دے حسینہ کولوں ود کے حسین دی. نعت میں سناواں ایک ایسے مجابین دی, جگ دے حسینہ کولوں ود کے حسین دی. والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا.